السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگز۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ نکلے ہیں جناب عالی واپس فیصل آباد کی طرف، اپنا ادھر سے کیا نام ہے اس کا؟ حسن آباد، حسن ابدال سے۔ حسن ابدال سے نکلے جی واپس وقاص بھائی کے ساتھ، اور رستہ میں دیکھیں موٹر وے کا سفر ہے۔ لوگ سنتے ہیں موٹر وے بہت بہت چیزیں، مگر ہم سن رہے ہیں موٹر وے پہ وارث شاہ صاحب کا کلام سن رہے ہیں، مزے لے رہے ہیں ماشاءاللہ سے۔ وقاص بھائی، مزہ آیا؟ ہاں۔ یہ سفر انجوائے کرنے والا ہوتا ہے جناب، ٹھیک ہے، کسی بھی چیز کا سفر ہو۔ اور بابا وارث شاہ کے ساتھ کلام ہو تو کیا ہی بات ہے، سرور والی بات ہے، یقین کریں، انشاءاللہ تعالیٰ مزے آنے والی بات ہے۔ وقاص بھائی کی کال آ گئی ہے، وقاص بھائی کال سن لیں، ہم آپ کے ساتھ تھوڑی سی باتیں کر لیں۔ بڑا ماشاءاللہ سے اچھا دن گزرا ہے ہمارا، واپس جا رہے ہیں فیصل آباد کی طرف، یہاں سے اپنا حسن ابدال سے نکلے، ٹھیک ہے۔ تو آپ نے کمنٹ کر کے بتانا ہے کہ میں جو اردو بولتا ہوں، ٹھیک ہے، مجھے شرم آتی ہے تھوڑی سی اردو بولنے میں، کیونکہ میں اپنے کلاس دے وچ وی گھٹ ہی اردو بولدا ہوندا سی۔ تے میرا صرف تہانوں پچھنا اے مقصد آ کہ اپنا نا، اوہناں نوں پچھو کیہڑا وا، ولایتی اے دوسرا وا؟ کیہڑا؟ تے اوہ نا اپنا دسنا جی میری اردو کیسی لگدی اے تہانوں، کہ جے تہانوں اردو پسند ہووے تے فیر آپاں کوشش کریے کہ ویڈیوز جیہڑی ہیگی اردو چ بنا لیا کریے۔ یار میں اک آپ نے آج کمنٹ کر کے بتانا ہے کہ اردو جو میری، کہہ لیں کہ ڈائلیکٹ ڈلیوری ہے، جو میں اردو بولتا ہوں، آپ کو میری اردو زیادہ اچھی لگتی ہے یا پنجابی؟ اگر آپ بولیں گے نیچے کمنٹ کر کے زیادہ کہ ارسلان بھائی، آپ کی اردو ہمیں اچھی لگتی ہے، تو انشاءاللہ ہم اردو میں ویڈیو بنایا کریں گے۔ اگر آپ کہتے ہیں کہ ارسلان بھائی نہیں، ہمیں آپ کی پنجابی، آپ کی جو دیسی زبان ہے، جو آپ کا دیسی لہجہ ہے، وہ پسند ہے، تو انشاءاللہ تعالیٰ ہم اس میں ویڈیو بنائیں گے۔ یہ آپ نے بتانا ہے۔ تو میں تھوڑا سا آپ کو چیک کرواتا ہوں۔ یہ جی حسن ابدال کا ایریا ہے، ٹھیک ہے، یہاں سے جا رہے ہیں ہم۔ ابھی ہم موٹر وے کے اوپر ہی ہیں، ٹھیک ہے۔ تو یہ آپ چیک کر لیں۔ علی بھائی، تصویراں وغیرہ سینڈ کر اپنے ڈوگی دیاں۔ یہ نا ہم موٹر وے پہ جا رہے ہیں، تو یہ رہ گیا جی، تصویراں اوہدیاں۔ کیا نام ہے اس کا جی، دمیال، چکری اور لاہور، ٹھیک ہے۔ ہم آگے جا رہے ہیں لاہور کی طرف۔ تو وقاص بھائی کو آ گئی تھی ایک کال ان کے اپنا گاؤں سے، وہ میں نے کروایا تھا انہیں فون، کسی دوست کو گلٹیر ڈاگ کے بارے میں پوچھنا۔ تو وقاص بھائی، میں نے دوستوں سے ریکویسٹ کی ہے اپنے نئے چینل پنجابی شوق وی لاگز کے اوپر کہ اگر آپ کو ہمارا جو لہجہ ہے اردو کا وہ اچھا لگتا ہے کہ میں اردو اچھی بولتا ہوں، تو آپ بتائیں کائنڈلی کمنٹ کر کے، تو میں ویڈیو نیکسٹ کوشش کروں کہ اردو میں بناؤں تاکہ ہر کسی کو سمجھ لگے۔ اگر آپ کہتے ہیں کہ نہیں ارسلان بھائی، آپ کی پنجابی اچھی لگتی ہے، جس لہجے سے آپ پنجابی بولتے ہیں، جس لہجے سے آپ کا بولنے کا جو طریقہ ہے وہ آپ کو پسند ہے، کیونکہ پنجابی شوق چینل سے جو میرا ڈاگز کا چینل، اس پہ لوگ مجھے یہی کہتے ہیں کہ ارسلان بھائی، سانوں شوق وی نہیں سی ہیگا، مگر تہاڈیاں گلاں سن سن کے نا، اسیں صرف تہاڈیاں گلاں سنن نوں تہاڈی ویڈیو دیکھی دی اے، سانوں پنجابی بڑی اچھی لگدی اے۔ اسی طرح کرو کہ اگر آپ مجھے بتائیں کہ ارسلان بھائی، آپ ویڈیو اردو میں بنایا کریں، تو انشاءاللہ تعالیٰ اردو میں بنائیں گے ویڈیو۔ یہ نہیں کہ ہم اردو نہیں بول سکتے، ٹھیک ہے، الحمدللہ ہم پاکستانی ہیں اور ہماری جو قومی زبان ہے وہ ہماری اردو ہے، مگر we are a Punjabi. مجھے پسند ہے کہ پنجابی، اسیں ہے پنجابی آں تے جمے وی پنجاب چ آں تے رہندے وی پنجاب چ آں، تے فیر اسیں ممی ڈیڈی بنن دی کوشش کریے، تے میں ذرا اس چیز نال تھوڑا جیہا اوائڈ کردا ہیگا واں۔ مینوں ذرا دیسی ماحول زیادہ پسند آ کہ بندہ جنا نیچرل ہووے نا، قدرتی۔ تے خیر اسیں کہہ سکدے آں۔ ہن آہ ویکھو کی جا رہی اے جی، آہ جی ہن بھٹو دی گڈی جا رہی اے بھائی۔ ہن اسیں کی کہیے ویکھ کے؟ اسیں ایہی کہاں گے لعنت ہوسو، لعنت ہوسو، لانگ مارچ دی گڈی جا رہی اے، کیونکہ اسیں اکو ہی گل کہواں گے، دیکھو دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا، عزت لایا، عظمت لایا، امن سکون محبت لایا۔ ایداں ہی بابا جی؟ بے شک۔ دین دی حکومت آ گئی اے تے کی ایہہ کتے بلے جیہے سارے نٹھے بھجے پھردے ایدھر اودھر۔ تے اینڈ they وچ فیر اوہی گل ہیگی اے، ٹھیک اے، سپورٹ کرو TLP نوں، تحریک لبیک پاکستان نوں، تاکہ دین دی حکومت آوے۔ اک ماڑا بندہ وی سر چک کے ٹرن جوگا ہو جاوے، اوہ وی کہوے جی بھائی جی مینوں انصاف ملے گا انشاءاللہ تعالیٰ، اور اس ریاست چ ملے گا۔ ریاست مدینہ جیہڑی گلاں نال نہیں بندی، ریاست مدینہ بننی سی، 4 سال دے وچ ریاست مدینہ بن جانی سیگی۔ خیر، اسیں کیہڑے سیاسی گلاں لے کے بہہ گئے، اسیں اپنی گل کر رہے چینل دی۔ تے کمنٹ کر کے دسنا جے تے آپاں تہانوں لگے نا کہ ارسلان بھائی اردو ٹھیک آ، تے انشاءاللہ تعالیٰ آپاں اردو بولیا کراں گے، کوشش کراں گے ویڈیو اردو چ بنایا کراں گے۔ تے فائنلی اسیں پہنچ گئے آں جی لاہور، 313 کلومیٹر رہ گئے تے دولا، دولا شہر اے جی، ٹھیک اے۔ تے ایہہ موٹر وے تے اسیں اللہ خیر کرے جا رہے آں، نال وارث شاہ دے کلام چل رہے نیں۔ آنے آں واپس اپنے کلام دی طرف۔ ہائے، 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 بابا جی۔ واہ، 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 واہ۔ چس آ گئی بابا جی، چس، چس آ گئی، چس۔ ہائے، ہائے، کیوں نہیں کھواندی اے؟ تہانوں کدی روٹی نہیں کھوائی کسے نے۔ ہائے۔ روٹی نہیں کھوائی کسے نے۔ بہت ناانصافی اے رے بابا، بہت ناانصافی۔ جے تسی وی ایہہ سوچ رہے او کہ اسی کی سن رہے آں، تہانوں سمجھ نہیں لگ رہی ہیگی، کیونکہ ساڈے وی گلاں جیہڑیاں ایداں اتوں دی لنگھی جا رہیاں۔ کیوں وقاص بھائی؟ لیکن کلام ایہہ کلام جیہڑا نا کھب کے سنن والا ہیگا۔ کھب کے۔ تہاڈی ویڈیو دے چاہ ساڈے کول کھب نہیں ہونا ہیگا، لہٰذا سانوں کھبن دیو۔ تے جے تسی وی چاہندے او کھبنا کہ اسی کی سن کے کاہدے وچ کھبے جا رہے آں، کنج نک پھڑ کے تے انج کر کے چھال مارن لگے آں، جے تسی ایہی گل سوچ رہے او تے فوراً تسی پہلے میری ویڈیو اینڈ تک دیکھ لو۔ ہاں۔ فیر تسی یوٹیوب تے جا کے سرچ کرو وارث شاہ کلام، سب توں اپر کلام آئے گا جی۔ انڈیا دا کی نام اے ایہدا بندہ سنگر دا، میں نام بھل گیا یار، جو وی پاک جیہنے وارث شاہ فلم بنائی سی، اوہدی آواز دے وچ اسی کلام سن رہے آں، تسی اوہ سن سکدے او جا کے، فیر تہانوں پتا چلے گا کس چیز چ کھبے ہوئے آں۔ اس وقت اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو، ملدے رہواں گے اچھی اچھی ویڈیو لے کے۔ I hope کہ تہانوں ویڈیو پسند آئی ہووے گی، پسند آئی تے چینل سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ جزاک اللہ، اللہ حافظ۔